والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سید البشر من وجهك المنیر لقد نبیر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر گنج بخش فیض عالم فیض عالم فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملان را رہنما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى جننے بندے بیٹھے ہیں نا بندے دو بھی بیٹھے ہونے تے ذوق والے بیٹھے ہونے تے خطیب تقریر کر جاندہ پورے ذوق نال بیٹھنا پورے پہار نال بیٹھنا تے پتہ لگے ذکر کرنا لے بیٹھے ہیں الصلاة والسلام علیکہ یا رسول اللہ والا کلمے دیوار سان میرا سلام ہوئے کلمے دیوار سان میرا سلام ہوئے کلمے دیوار سان میرا کلمے دیوار سان میرا سلام ہوئے کلمے دیوار سان میرا سلام ہوئے میرا سلام ہوئے جنتی دے مالکان میرا سلام ہوئے جنت دے مالکان سلام ہوئے جنتی دے مالکان میرا غازی لو بیٹھے آتے نہر فرات بولی نہر فرات بولی دل دل دے پیاسے میرا سلام ہوئے دل دل دے پیاسے میرا سلام ہوئے دل دل دے پیاسے
کان میرا سلام ہووے جنتی دے مالکان میرا سلام ہووے جنتی دے مالکان جنتی دے مالکان میرا سلام ہووے۔ حضرات جی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں اور بالخصوص حضرت علامہ مولانا محمد ممتاز صاحب سیالوی دامت برکاتہم القدسیہ انتظامیہ جامع مسجد حاضر دعا کرنا اللہ ساڑھی حاضرین اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید لا ریب کتاب اندر منبع نور و ہدایت کتاب اندر سچی تو سچی کتاب اندر اہل بیت دی منقبت بیان فرمائی۔ اللہ دی تعریف ہوندی ہے حمد، نبی دی تعریف ہوندی ہے نعت، نبی تو بعد جڑی تعریف لوکاں دی ہوندی ہے انہوں منقبت آکھیا جاتا ہے۔ اللہ کریم نے اہل بیت دا مقام بیان فرمایا، اہل بیت دی شان بیان فرمائی۔ اگر اہل بیت دا مقام حدیث پاک وضاحت کر دی ہے ویکھئے تو پتہ لگتا ہے نبی پاک علیہ السلام نے اہل بیت دا مقام اپنی زبان نبوت چوں اپنی امت تک پہنچایا۔ حدیث پاک دستی عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرکم خیرکم لأہلی من بعدی۔ یہ حدیث پاک امام حاکم نے مستدرک شریف دے اندر اس حدیث پاک نے روایت کیتا، مسند ابو یعلا دے اندر بھی حدیث پاک موجود ہے، امام دیلمی نے مسند الفردوس دے اندر اس حدیث پاک نے روایت کیتا، اور خطیب بغدادی نے تاریخ بغداد دے اندر، امام حیثمی نے مجمع الزوائد دے اندر اس حدیث پاک نے روایت کیتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ راوی نے نبی کریم علیہ السلام نے فرمایا خیرکم لأہلی من بعدی، تو آڈے بچو بہتر ہووے جڑا میرے تو بعد میری اہل بیت نال بہتر ہے۔ کائنات اندر شرق تو لے کے غرب تک، شمال تو لے کے جنوب تک، جیدے کول چنگی کوٹھی ہے وہ کہندا میں پورے محلے چو بہتر ہاں، جیدے کول علم زیادہ ہے وہ کہندا میں بہتر ہاں، جیدی پگ وڈی ہے وہ کہندا میں بہتر ہاں، ہر بندہ کو کہندا میرا قد کاٹ اچا ہے میں بہتر ہاں۔ ہر بندے دے بہتری دا جڑا کانسیپٹ ہے ذہن دے اندر او دا اپنا خود ساختہ پیمانہ تے معیار تے سٹینڈر ہے، او دا اپنا لیول ہے، سوچن دا بھی اپنا معیار ہے۔ تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا والی زبان، اللہ فرماندہ سونیا جب تو بولنا ہے اللہ دی بولی بولنا ہے، اپنی مرضی نال نہیں بولتا۔ تیرے تے میرے محبوب نے فرمایا لوگوں میں تانوں دساں بھی تواڈے وچوں بہتر کون ہے، یا رسول اللہ تسی دسو بہتر کون ہے۔ امام الانبیاء نے فرمایا تواڈے وچوں بہتر ہووے جڑا میرے تو بعد میرے گھر والیاں نال بہتر ہے، میرے خاندان نال بہتر ہے، میری اولاد نال بہتر ہے۔ آج اس جامعہ مسجد غوثیہ دے اندر اعظم نگر دے اندر ذکر شہدائے کرب و بلا دی محفل سجا کے بیٹھن والے ہو، تو اڈا محفل سجانا اس بات کی غمازی کرتا ہے کہ اسی اہل بیت واسطے پیسہ بھی لٹانے ہیں، دولت بھی لٹانے ہیں، وقت بھی قربان کرنے ہیں، ساری دنیا مصروف ہے، بچیاں واسطے کام کار کرتے ہیں، مزدوریاں کرتے ہیں، صبح تو لے کے رات تک، رات آرام کرنا ہوتا ہے، اپنی نینداں اپنا آرام قربان کر کے اسے واسطے آ کے بیٹھے ہیں اسی نبی نال بھی تعلق رکھنے ہیں، نبی دے گھر والیاں نال بھی تعلق رکھنے ہیں۔ نعرہ تحقیق، نعرہ حیدری، حسینیت حسینیت حسینیت۔ اچھا اے جڑے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اے جڑا میں مقام پڑھیا نا اللہ فرماندا ہے نبی دے گھر والے اللہ تے یہی چاہندا ہے تواڈے تو پلیتی نو دور ہی رکھے، غلاظت نو دور ہی رکھے، ویطہرکم تطہیرا، اور تانوں خوب ستھرا کر دے۔ لفظ اہل البیت، بیت کہندے نے گھر نو، اہل کہندے والے، گھر والے، اہل بیت دا مضمون سامنے رکھ کے میں ایک حدیث پاک کوٹ کی تھی تواڈے سامنے۔
یہ مطلب یہ ہویا بھی میں عرض کر چکیا بھی قرآن پاک اے جڑا مقام پڑھیا اللہ نے یہ نہ کسی جن دا کلام ہے نہ کسی بشر دا کلام ہے نہ کسی فرشتے دا کلام ہے، یہ کلام اللہ دا ہے، بیان اللہ دا۔ کیڑا کلام؟ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بھئی اللہ دا کلام ہے نا، قرآن ہے نا، بیان بھی اللہ دا، مضمون بھی اللہ دا، ٹائٹل بھی اللہ دا، وچ بیان کی ہویا ہے اہل بیت دی شان۔ کی بیان ہویا ہے؟ سور بڑی سناواں، شعر میں بڑے یاد نے انشاءاللہ، پریشان نہیں ہونا، تھوڑا جا مضمون سمجھ لو۔ یہ اللہ دا کلام ہے، اللہ دا بیان ہے، یہ دا مطلب یہ ہویا علامہ ممتاز صاحب انتظامیہ جامع مسجد نمازی حضرات محفل پاک نو سجان والے اہل علاقہ نے اس محفل نو سجایا۔ اج جو کچھ اسی بیٹھے کردے ہیں نظم وچ نثر وچ آل رسول دا ذکر کیتا ہے نا، یہ دا مطلب یہ ہویا کہ جڑا بندہ جتھے جتھے بیٹھ کے آل رسول دا ذکر پیا کردا ہے، اج اللہ دی سنت پہ ادا کرتا ہے تے اللہ دے رسول دی بھی سنت ادا پیا کرتا ہے۔ جویں اے کلام اللہ دا ہے، بیان اللہ دا ہے، اسی طرح اللہ دے نبی نے بھی اپنی اہل بیت دا مقام بیان فرمایا۔ اے دا مطلب اسی اللہ دی بھی سنت ادا کر رہے ہیں تے نبی کریم دی بھی سنت ادا کر رہے ہیں۔ ہن جڑا بندہ جتھے جتھے بیٹھ کے ذکر کرے گا، مشرق وچ کرے، مغرب وچ کرے، شمال وچ کرے، جنوب وچ کرے، گورا کرے، کالا کرے، عربی کرے، اجمی کرے، پاکستانی کرے، ایرانی کرے، سودانی کرے، محلے وچ بیٹھ کے، گلی وچ بیٹھ کے، ایتھے بیٹھ کے نماز دے وچ کرے، نماز تو بعد کرے، تہجد اشراق کے 50 تے اوابین نماز تراویح وتر یا باہر یا نماز دے اندر گھر یا مسجد جتھے جتھے کوئی قرآن دا حصہ پڑھے گا، پتہ لگیا عبادت خدا دی ہوے گی، نعرے حسین دے بجتے بولو عبادت تے امام الانبیاء دے غلامو تیرا تے میرا نبی مدینے دا تاجدار امام الانبیاء، نبیاں دا امام، رسولاں دا سردار، خطبہ ارشاد پہ فرماندے نے منبر تے جلوہ گر نے تیرا تے میرا نبی خطبہ ارشاد پہ فرماندے نے میرے نبی دے سامنے، میرے نبی دے صحابہ جلوہ گر نے مشکات شریف دے حدیث پاک کے اچانک چل دیاں حسنین کریمین طیبین طاہرین حسن بھی آگئے، حسین بھی آگئے، میرے نبی دی بارگاہ والمسجد نبی وال پہ ہوندے نے، مسجد نبی دا جڑا فرش نہ ہموارے اجے مسجد بندی ہے پئی تے سرخ تھاری اور اے اللہ دے بیتن تیرے تے میرے نبی دے نواسیاں نے کیتا ہے دھیان پورا میرے امام حسن نے اللہ کیڑا پایا سرخ رنگ دا دھاری دار، امام حسین نے بھی پہنے تے بچپن دا زمانہ مسجد جائے کدی ڈگ پیندے نے ٹھڈا کھا کے کدی اٹھ پیندے نے، اچانک تیرے تے میرے نبی امام الانبیاء دی نظر جو پہ گئی، میرے مصطفیٰ کریم خطبہ ارشاد پہ فرماندے نے لوگوں دنیا دا کوئی مولوی خطاب کرے او دی اپنی شان ہے، ولی خطاب کرے او دی اپنی شان ہے، محقق خطاب کرے او دی اپنی شان ہے، نبی خطاب کرے او دی اپنی شان ہے، رسول خطاب کرے او دی اپنی شان ہے۔ تیرا تے میرا نبی جدو خطاب فرماندے نے اے دا مطلب ہے سارے نبیاں دا امام خطاب پیا فرماندا ہے، سارے نبیاں دا امام خطاب پیا فرماندا ہے، سارے رسولاں دا سردار خطاب پیا فرماندا ہے۔ تیرے تے میرے نبی مسند نبوت تے براجمان نے نبی دا خطاب پیا چلدا ہے، اچانک حسنین آگے ٹکدے اٹھدے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے خطبہ جڑا ہے اسے ویلے بند کیتا تے اتر کے اپنی مسند تو جا کے امام حسن نو اٹھا لیا، امام حسین نو اٹھا لیا، اپنے ایمان نال دسیا جے بندے سارے بیٹھے میرا پتر آوے ادھر باہر تے اتھے ڈگدا ٹہندا آوے تے میں پہلے کرسی چھڈ کے اونوں چوما چٹاں چک لواں، چک کے لیا کے کندھیاں تے بٹھاواں، بٹھا کے یا ایتھے کرسی نال بٹھا، تسی آکھنا شاہ جی ایڈا پیار تے گھر جا کے کر لیو، اسی تھانوں تقریر لئی سدیا نیانے چومن چٹن لئی نہیں، بولو نا ایڈا ہی پیار ہے ساڈے بھی نیانے نے، اسی بھی دو دو تین تین نال بند کے رسی نال لے آندے، تساں نواں ہی کام پھڑ لیا۔ میرے نبی نے بچیاں نے چکیا پیار نال ممبر دے نال بٹھایا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ سچ فرماندا ہے اے بچے تے اولاد میرے واسطے آزمائش نے، میں انہاں نوں ویکھیا کدی ڈگدے نے کدی اٹھدے نے، انہاں نوں چک کے لیا کے میں نال بٹھا لیا، کینوں حسن بن علی نو، حسین بن علی، دھیان میرے ال حسن بن علی نو، حسین بن علی نو، میرے نبی نے خطبہ عبادت خطبہ
دھیان ہے میرا خطبہ عبادت ہے بولو خطبہ نبی جب تبلیغ کردا عبادت ہے عبادت روک دیتی حسنین نے چک لیا عبادت روک کے حسنین نے چکیا اس کام نے مؤخر کیتا خطبے نو حسنین نے چک کے مقدم کیتا نبی نے حسنین عبادت روک کے چک کے کائنات نو دسیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ رسول دی زندگی تہاڈے واسطے بہترین نمونہ ہے سنو ستارہ کالونی والے ہو عبادت او دی قبول ہوے گی جے دل وچ علی دے پتراں دی محبت میں تو انہوں کچھ گلاں سمجھانا چاہنا سر بڑی میں نے تو تسے پھڑنا نہیں جدہ میں شروع ہو جانا نا سر لانی ہے پر پیسے کنج کے میں ٹر جاواں مر جانا ہے قبر جی صاحب بھی دینا تو سہی محفل سجائیے تو انہوں کچھ گلاں سمجھا کے بھی جانی ہے حدیث پاک ہے عن عبد الرحمن ابن ابی لیلہ عن ابیہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن عبد حتی اکون احب الیہ من نفسہ واہلی احب الیہ من اہلہ وعطرتی احب الیہ من عطرتہ وذاتی احب الیہ من ذاتہ امام طبرانی نے موجم الکبیر اندر پھر موجم الاوسط اندر اس حدیث پاک نے روایت کی تھا امام الانبیاء نے فرمایا توجہ میرے فرمایا تواڈے وچوں اوناں چر بندہ مومن نہیں ہو سکدا اسی دنیا تے ایمان سلامت لے جائیے نا ساڈا حشر بھی پکا تے ساڈی قبر بھی جڑی ہو انشاءاللہ سچی بھی ہوگی تے سچی بھی ہوگی یہ ایمان نہیں نا پھر محفلاں عبادتاں ریاضتاں پھول پتیاں کچھ نہیں ایمان پہلے ایمان بولو وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار اللہ دا قرآن آخدا ہے بشارت دے دو کنہاں نوں پہلے ایمان پھر عمل صالح پہلے ایمان پھر عمل صالح تسی حاجی صاحب نوں پوچھو نہ میں ایمان والا مینوں پوچھو علامہ صاحب نوں پوچھو اے بزرگ پوچھو جڑا بندہ ہو کہندا لا الہ الا اللہ محمد رسول اللہ جی اسی ایمان والے ہیں اسی ایمان والے ہیں میرے نبی نے فرمایا اوناں چر تہاڈے جو بندہ مومن نہیں ہو سکدا جنہ چر اپنی جان نال ود کے میں مصطفیٰ نال پیار نہ کر لگا یا رسول اللہ اور فرمایا جنہ چر اپنی اہل بیت تو ود کے میری اہل بیت نال پیار نہ کر لے اگے فرمایا جنہ چر اپنی اولاد تو ود کے میری اولاد نال میں مصطفیٰ دی اولاد نال پیار نہ کر لگا انہاں چر مومن نہیں ہو سکدا فرمایا میری ذات نال ود کے جنہ چر اپنی ذات نال ود کے میری ذات نال پیار نہ کر لوے بندہ مومن نہیں ہو سکدا اچھا تساں اندازہ کرو اپنی اولاد دی بھی گل کیتی اپنے خاندان دی بھی گل کیتی اس تو بعد اپنی جان دی بھی گل کیتی اپنی ذات دی بھی گل کیتی اہل بیت دی بھی گل کیتی اپنے پتراں دھیاں دی بھی گل کیتی فرمایا انہاں سارے نال محبت نہیں اینی کرنی جنی میرے سارے نال پیار کرنا ہے یعنی اپنے بچیاں تو ود کے میرے بچیاں نال اپنے خاندان تو ود کے میرے خاندان نال اپنی ذات تو ود کے میری ذات نال اور اپنے پورے ٹبر نال ود کے میرے ٹبر نال اپنی جان نال ود کے میری جان نال پتہ چلیا جدوں محبت کرنی تقابل ہوے ایک پاسے تیرے بچے ہون ایک پاسے نبی دے بچے ہون اپنے بچیاں نو نبی دے بچیاں تو صدقے کرنا ہے ایک پاسے تیری جان ہوے ایک پاسے نبی دی جان ہوے اپنی جان نو نبی دی جان تے وارنا ہے ایک پاسے تیری ذات ہوے دوسرے پاسے نبی دی ذات ہوے اپنی ذات نو نبی دی ذات تو بولو وارنا ہے پتہ لگیا تے جنہاں نے کربلا وچ نبی دے بچیاں نو شہید کیتا ہے جنہاں کربلا وچ نبی دے بچیاں نو شہید کیتا ہے انہاں دے ایمان دیاں گلاں تے کدی انہاں دے جناب اسلام دیاں گلاں میں پوچھنا وا انہاں دا ایمان کتے انہاں دا اسلام کتے کتے قبر وچ جا کے اپنا ایمان ثابت کرن گے کتے حشر وچ جا کے اپنا ایمان ثابت کرن گے سنیو تانوں مبارک ہوے ہم آج بھی حسین کے ساتھ ہیں ہم کل بھی حسین کے ساتھ ہیں ہمارا قبر میں بھی حسین کے ساتھ حشر ہوگا روز حشر میں بھی مصطفیٰ کی چھتری کے سائے تمہیں جنت کے دروازے
امام الانبیاء دے غلام اگلی حدیث پاک سنو پھر میں شہادت سنانا انشاءاللہ تعالیٰ تانوں تھوڑا شیر شور بھی تانوں ذرا میں جنہیں گلنا سمجھانیاں نے سمجھائیاں اہل بیعت نال پیار کرنا ہے اج سوشل میڈیا دا دور ہے ہر بچے دے ہاتھ وچ موبائل ہے نہ کوئی علاقہ فارورڈ رہ گیا نہ کوئی بیکورڈ رہ گیا جتھے جتھے ویکھو ہر بندے کول موبائل ہے موبائل کھولو ہر ویرائٹی دا بندہ سامنے آ جائے گا ہر طرح دا فیس بک تے مفتی بندہ بیٹھا ہے ہر بندہ عالم بن کے سوشل میڈیا تے بیٹھا ہے اے ہو جے لوگ بھی بیٹھے نے جڑے کہندے نے یزید نو امیر المومنین مننا ہے اسی نو اپنے ابا جی مننا ہے اسی حسین پاک وال نہیں جانا اے ہو جے بندے بھی بیٹھے نے جڑے امیر المومنین یزید آندے نے او کہندے ویکھو جی اے ایمان وچ شک ہی کوئی نہیں میں تانوں یہ سمجھانا چاہنا اسی حسینیاں کیوں حسینیاں حسین میرے نبی دا دوترا ہے نبی دا صحابی ہے نبی دا پتر ہے نبی دے موڈیاں تے کھیڈن والا ہے میرے نبی سر سجدے وچ رکھیا مسجد نبی دا مصلی محمد عربی دا کلیم اللہ دا امام نماز وچ کھلوتا ہے ذبیح اللہ دا امام نماز وچ کھلوتا ہے ذبیح اللہ نبی اللہ دا امام یہ نماز اندر کھلوتا ہے 1,24,000 نبیاں دا نبی بھی ہے رسول بھی ہے امام بھی ہے لوگ جو مصلی امامت تے کھلوتا ہے تے پیچھے نمازی کتاں دے کھلوتے نے کوئی ابو بکر صدیق کھلوتے کوئی عمر فاروق کھلوتے نے کوئی عثمان غنی کھلوتے نے کوئی علی شیر خدا کھلوتے نے بلال حبشی ورگو مؤذن رسول کھلوتا ہے تے پیراں تلیاں نو کعبۃ اللہ دیاں چھتاں نے چومی ہوئی جدوں میرے نبی مصلی امامت تے کھلوتے نے حدیث پاک امام حاکم نے مستدرک شریف کے اندر روایت کیتا اے دو حدیثاں سن لو پہلی مشکات شریف دی اے دوجی امام حاکم نے مستدرک شریف کے اندر کسے کہانیاں مینوں اوندیاں کوئی نہیں قرآن پڑھنا ہے حدیث پڑھنی ہے پھر تینوں تاریخ کربلا دی تھوڑی جی سنانی ہے نبی نماز پڑھدیاں جدوں سر سجدے وچ رکھیا جدوں سر سجدے وچ رکھیا سیدہ زہرا طیبہ طاہرہ رکھیا ساجدہ دے دوویں پتر امام حسن تے امام حسین حجرہ فاطمہ زہرا وچوں کھیل دے مسجد نبوی وچ آ گئے مسجد نبوی وچ آ گئے او بچپن دا زمانہ ہے انہاں آکھیا ہوئے گا اج نانے دی زیارت کر رہی ہے اج نانے دی زیارت کر رہی ہے نانا تیرا بھی نانا میرا بھی دادا تیرا بھی دادا میرا بھی صدقے جاواں علی دے پتراں تو اور جنہاں دا نانا بھی نبیاں دا نبی جنہ دا نانا بھی نبیاں دا نبی ہے جنہ دا باپا علی ہے جنہ دی اماں سیدہ زہرا ہے طیبہ طاہرہ راکعہ ساجدہ ہے اور نہ آکھیا جدرا نانے دی زیارت کر رہی ہے کھیل دیاں جب حجرے چو نکلے دے مسجد چاہ گئے مسجد نبی نماز پہ پڑھ دے دھیان میرے حضرہ نبی نماز پہ پڑھ دے نے سر سجدے وچ رکھے آئے حسنین تو میں نبی دے قریب ٹر گئے او چھال ماری امام حسین نے تے نبی دی پشت نبوت سوار ہو گیا ہائے میرے مصطفیٰ دی پشت نبوت سوار ہونا کوئی عام معمولی بات تھوڑی ہے دھیان میرے حل کرو تو میری بوڈی لگی چیک کرو میں تانوں ذرا سمجھاواں آج پنڈ دا چودھری ہوئے نماز پڑھدا او دی پشتے آ کے دا بچہ چھال مارے تے پنڈ والے سرگوشیاں کردے نے علاقے دا ایم پی نماز پڑھدا ہوئے تے باڈی گارڈ پیچھے ہو جا پیچھے ہو جا پیچھے ہو جا کردے نے توڑاں دے سریے نہیں نکلدے ایم این اے نماز پڑھدا ہوئے پارلیمنٹ دا وزیر فلور تے کھلوتا ہوئے پرائم منسٹر کھلوتا ہوئے لوگوں جدو میرا مصطفیٰ مسلح تے کھلوندا ہے اے پتہ کہ ہو جا نبی ہے کہ شان والا نبی ہے کہ دیان والا نبی ہے اے شجر و حجر دا نبی ہے پہر و پردہ نبی ہے برگو سمر دا نبی ہے جنوں انس دا نبی ہے رضوان جنت دا نبی ہے علمان جنت دا نبی ہے اے جمادات دا نبی اے ونات دا نبی نباتات دا نبی کہکشاواں دا نبی ندیاں دا نبی ریگزاراں دا نبی کوہساراں دا نبی صحراواں دا نبی مینوں کہہ لین دیو مشرق والیاں دا نبی مغرب والیاں دا نبی شمال جنوب والیاں دا نبی جبریل و میکائیل دا نبی اسرافیل و اسرائیل دا نبی یارو گلاں چھوٹیاں رہ جان گیاں مصلی تے نبیاں دا نبی ہے
طبیعت فریش ہو گئی تسی بڑے حسین لوگ بیٹھے ہو تانوں ویکھ کے انشاءاللہ تعالی تقریر ہو گئی ہے شروع تہاڈا ذوق بڑا جڑا بندہ نعرہ ماردا تے بڑا گج وج کے ماردا تے تساں جواب دین والے تھوڑے جہے ڈھلے رہندے ہو مینوں لگدا تھوڑا کم جڑا نا وہ سلو ہو جاندا رل کے میں شعر ہن تہاڈے پیچھے پڑھنا ویسے میں وداؤٹ اشعار ہی تہاڈے اگے چندا سا خطاب کردا چلنا حدیث پاک پیا کرنا اج مصلی تے نبی نے سر سجدے وچ رکھیا ہے حسین نبی دی پشت نبوت تے سوار نے میں تے گل ہی ایتھے روکی تہاڈی سبحان اللہ خوان واسطے ہاں سونیا سیدہ نبی سر سجدے وچ حسین پشتے نبوت اندر آکھے گا شاہ جی تے شیر دا تو نہیں بندا میں کیا آسماناں تے فرشتے کھول اے دروازے کھول کے ویندے آن گے اے حوراں جنت دیاں جھانکدیاں آن گیاں واہ ربا تیرا نبیاں دا نبی رسولاں دا سردار مسجد نبوی دا مصلی اصل کائنات جانے کائنات مطلوب کائنات مقصود کائنات تیرا مصطفیٰ سر سجدے وچ رکھے آئے پشتے نبوت حسین پیا کھیلدا ہے تانوں پتہ ہے عام روٹین اندر جو بچے کھیلدے نے چھالا چھولا وی ماردے نے چمدے نے پیار کردے نے کھیڑدے نے اے تے حسین نانے دے کندھیاں تے چڑھ کے نبی دیاں زلفاں پکڑ کے نہ کھیلنا نبی نے انہاں نوں چومنا انہاں نبی نال پیار کریا کرنا سنو اج جنہ دی شان چ بیٹھے ہو جدو نبی سر سجدے وچ رکھیا حسین پشت نبوت تے بیٹھے پورا انج جھانکیا فرشتے دم بخود ہو گئے سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ رل کے پڑھیے بڑا مزہ آئے گا میں ہے تے تہاڈا گوانڈیاں چینچل والا میرا پنڈ تسی ستارہ کلوم دے وچ کروڑ دا ہی فرق ہے پر میرے پنڈ والے ذرا اچھی بول دے نے تساں بول دے نہیں رل کے پے جے سارے رل کے بولو انشاءاللہ تے سارے نبی دے نات خواہ بن جان سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا ساؤنڈ والے دوست میرے بڑے پرانے بیلی نثار کلونی میں 2 سال اتنے یا 1 سال یا 1.5 سال اتنے خطابت کی اج کل میں جامع چشتیہ جمعہ پڑھانا رہنا میں اتنے ہی ہاں تھوڑے چینچل والے لیکن خطابت میری باہر ہی ہے ایس پٹی چ میری تقریراں گھٹ ہوندیاں پتہ نہیں تانوں میری تقریر کسی نے سنا دیتی تو تساں بھی مینوں ساتھ ہی لیا بھول گئے 5-7 کلومیٹر دی میریاں گھٹ ہی تقریراں ہوندیاں نے کیونکہ گھر دا پیر ہولا ہوندا ہے نا الحمدللہ پرسوں ہن جیلم جانا دینے جانا ہے پروگرام چلدے نے پے انشاءاللہ تعالی تساں ذرا رل کے میں نا تے آپاں ذرا بنا لئیے سلسلہ تاکہ پتہ لگے بھی گوانڈیاں دا پورا پاس کردے نے بولو نا گوانڈی علامہ ممتاز صاحب بڑی محبت کرن والے نا بڑے فون شون مینوں کیتے میں کہا جی ٹھیک ہے میں نوکر کی تے نخرا کی تے میں کیا پشت نبوت حسین بیٹھے نے میں منظر کشی پیا کرنا ذرا تہاڈے عشق دی تار نو پیا چھیڑنا تقریر رکھی نہ ہو جاوے میں چاہنا ہاں سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ ڈھولیا سونیا سیدہ عربیہ سونیا سیدہ عربیہ ڈولیا بخشے تیجے کوئی بول میں ڈولیا سونیا سیدہ عربیہ ڈولیا بخشے تیجے کوئی بول میں ڈولیا کھول دایا جبل فاند بل کھول دا واللیلی زا سجا واللیلی ازا سجا یا جبل رال کے پڑھو یا جبل فاند بل کھول دایا جبل فاند بل کھول دا بوا اکھیاں دا مدتا میں کھولیا یا جبل
سیدہ عربیہ ٹولیا پتر رل کے بھی نعرہ چل جاتا تین بندے کٹھے بھی یہ نہیں بھی ایک مارے دوجا چپ کر جائے بھی غصے نال ویکھے تو کہ مارے میں مارنا سی رل کے بھی تین بندے نعرہ مار لیندے پھر دوجیاں نوں پتہ لگدا بھی نعرے مارن والے تین بندے نے تے جواب بھی سارے نوں دینا چاہیے میری عادت طبیعت ہے میں جس مجمع جاواں مجمع نوں چارج بھی کرنا ہوندا مجمع نوں بیٹھن دا طریقہ دسنا محفل سجان دا طریقہ دسنا خطیباں نوں سنن دے انداز وکھرے ہوندے رل کے اللہ اللہ ہوئے کو دو چار گھراں تک آواز تے جاوے بھی ستارہ کلو نے اعظم نگر والے ذکر حسین دی محفل سجا کے بیٹھے نے رضی اللہ عنہ رضی اللہ عنہ رضی اللہ عنہ صحابی رسول حسین نواسہ رسول حسین راکب دوش مصطفیٰ علی دا پتر جنت دے نوجواناں دا سردار چیا کو سبحان اللہ امام الانبیاء دے غلام نبی سر سجدے وچ رکھے آئے یاد ہے حدیث پاک اے تے وچ ویسے جو بیبیاں کچن دے وچ پکاندیاں نا تھوڑے مسالے دھونے پیندے نے بندیاں نوں چارج کرن واسطے پوری حدیث مکمل سنان لئی سمجھان لئی خطیباں نوں وچ تھوڑا مسالہ کرنا پیندا تاکہ بندے جاگدے رہن سجے کبے نہ ویکھن لگ پین کھیلدیاں حسنین مسجد وچ آ گئے نبی سجدے وچ اللہ دی عبادت دے وچ سجدہ عبادت دا مغز رکن اعلی ہائے ہائے جتھے الصلاۃ معراج المومن نبیاں دا امام پیچھے پوری جماعت پشت نبوت ماری چھال حسین نے تے بیٹھ گئے ادھر سبحان ربی اللہ سبحان ربی اللہ سبحان ربی اللہ سجدہ لمحہ صحابہ پیچھے سوچی پہ گئے اللہ جانے سجدے لمحے کرن دا حکم آ گیا صحابہ سوچی پہ گئے اللہ جانے سجدہ لمحہ کرن دا کیونکہ صحابہ نے بعد سوال کیتا جدو نماز مکمل ہو گئی یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دیا تاجدار ادھر نماز چل دی ہے پئی سر سجدے وچ سجدہ لمحہ ہو گیا امام حاکم نے مستدرک شریف کے اندر حدیث پاک نے روایت کیتا نبیاں دا امام سر سجدے وچ چکیا نہیں جنہ چر میری زہرا بطول دا شہزادہ اتریا نہیں جنہ چر کربلا دا شہزادہ اتریا نہیں جنہ چر علی دا پتر اتریا نہیں جنہ چر نبی دا پتر اتریا نہیں نبی دا پتر اتریا نہیں نبی دا پتر اتریا نہیں نبی نے سر سجدے جو چکیا نہیں حسین اتے اپنی موج نال بیٹھے ہون گے موج نال بیٹھے پیچھے صحابہ سمجھا لگدا وحی دا نزول ہو گیا وحی دا نزول ہو گیا نبی نماز چنے وحی دا نزول ہو جایا کردا سی نبی مصلی تے وحی اتردی سی نبی جنگ تے قرآن اتردا سی نبی بستر تے وحی اتردی سی میرا نبی جتھے جتھے جاندا سی اللہ دی وحی نبی دے نال نال ہویا نبی دے نال نال ہویا کردی سی اج سر سجدے وچ نبی نے پشت نبوت حسین اپنی موج نال بیٹھے رہے اپنی موج نال بیٹھے رہے میں تانوں دساں نبی دے کندیاں تے جدوں حسین بیٹھے یا پشت نبوت تے سوار ہوندے تسی کی جانو جنے لطف ویکھیا نہ ہوے یہ حدیث پاک سیدھی سناواں تے ترجمہ تسی ہزار واری پڑھیا علماء نے تے تانوں رنگ بھر کے سجے کھبے زاویے دے کے استاد جدوں پڑھاندا ہے تے کسے طریقے نال پڑھاندا ہے تے سمجھے بھی پشت نبوت نبی دے کندیاں دا لطف کی ہوے گا کعبۃ اللہ جدوں نبی نے مکہ فتح کیتا نا علامہ شیخ عبدالحق محدث دہلوی مدارج النبوت اندر اوے دلی دا بہت بڑا محقق لکھ دے نبی آکھیا علی جا جا کندیاں تے چڑھ کے اور بت توڑ دے اوتھے میرا ہاتھ نہیں پیا پہنچدا عرض کیتی یا رسول اللہ سمجھ نہیں آندی زمین تے کھلو کے اشارہ کر دیو چاند تو ٹکڑے کر کے پھر جوڑ دیندے اج ایتھے ہاتھ نہیں پہنچدا نبی آکھیا علی چپ ہو جائے اے نبوت دے راز علی چپ ہو جا نبوت دے راز ہوندے نے اج نبی دا دل کردا سی علی پتر داماد تے پتراں نوں موڈیاں تے سوار کریدا اے اینوں موڈیاں تے سوار کر لواں اے ذرا سواری کر لوے اینوں عزت تے عظمت دیاں علی موڈیاں تے جدوں چڑھے نے نبی آکھیا علی کتھے کتھے پہنچ گیا ہے اپنے ایمان نال دسو ہتھی پوڑی لا کے بندہ اوتے چڑھاویں آخری پوڑے تے چڑھ جاوے تھلے آکھے کتھے تئیں پہنچ گیا اونے آکھنا بھائی جی
تانوں پتہ ہی ہے 25 ڈنڈے نے میں ایتھوں تک ہی پہنچیا کوئی عرشاں تے تھوڑی پہنچ گیا میں کتھے تے پہنچ گیا نبی پوچھیا کتھے تک علی پہنچ گیا علی مولا پتہ کی کہندے نے آپ کہندے نے کملی والے آئے سونے لج بالا محبوبہ مدینے دیا تاجدار جے حکم ہوئے تے عرش مولا دا پایا کھچ کے لے آواں عرش مولا دا پایا کھچ کے لے آواں میرے نبی نے فرمایا علی کنج دیاں گلاں کر دے تو بھی کعبے دی چھت دے تھلے کھلوتا ہے میں بھی تھلے کھلوتا عرش ایتھے کتھوں عرش ایتھے کتھوں آ گیا ہے عرش کتھے کعبے دی چھت کتھے کھلوتے جے ایتھے تھلے نبی بھی ہو جی کوئی گل نہ کی تھی نبی جدو بت توڑ کے ہٹے نا مدارج النبوت دا رائٹر لکھدا بہت بڑے محدث دی گل پیا کرنا لکھ دے نے علی جدو چھال ماری مولا علی پاک نے چھال ماری تے چہرے تے تبسم مچل گیا نبی پاک پھر پوچھ لیا سونے کچھ قرآن دی وجہ کی ہے عرض کی آقا جی عرش مولا تو علی نے چھال ماری ہے علی نو کچھ نہیں ہویا نبی جلال چاہتے نبی دے ڈنکے دی چوٹ دے بابا کے دہل فرمایا علی چھال ماری ہے ہویا کچھ نہیں ہووے کیویں چڑھایا مصطفیٰ نے میں اتارن لئی جبریل آ گیا ہے اچھا ہوں سمجھو مضمون تے جا رہے ہیں میں اے نہیں ادھر کان پھاڑ لیا ادھر نہیں میں تینوں گل سمجھائی نبی دے پشت نبوت حسنین سوارنے پھر میں دسیا اب تینوں کی پتا ہوئے نبی دی پشت تے کندیاں دا کی سوار دے علی عرش مولا تک پہنچے ایک واری چڑھے کنی واری حسنین دا جدو دل کردہ سی امام حسن تے حسین نبی دے کندیاں تے سوار ہو جاندے سی جیڑا ایک باری سوار ہوئے وہ عرش تے پہنچ دا جیڑا بار بار جدو دل کرے چڑھ جائے جدو دل کرے اتر جائے وہ دا مقام کنہ ہوئے گا رال کے پڑھ لیا پھر نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان پڑھنا تو مزہ ہونا ہے میں نے پتا سے ڈبے بیٹھے ہو عشق ہوتا زن بیٹھے ہو یہ تو بندے مستی چڑھی ہوئے نا پھر وہ بندہ ڈبیا بیٹھا ہوں کدے کدے انج خطاب سنن دا بڑا لطف آندا ہے پر میں کہنا چلو ڈبے تے بیٹھے ہو ذرا ہور کھبے بھی بیٹھے ہو ہاں نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی پاک سجدے وچ حسین پشت نبوت موجاں کیتیاں تے مقام پایا اپنی مرضی نال اترے سرکار نے سر سجدے چ چک لیا سلام پھیریا حسنین نے اپنا اتر کے سلسلہ اپنا شروع کر دیتا صحابہ نے پوچھا یا رسول اللہ وہی اتری ہے کہ سر اپنا سجدہ انہوں طویل بھی انجی لمحہ سجدہ کریا کرنا ہے امام الانبیاء دے غلاموں تیرے تے میرے نبی نے فرمایا ہوں میرے صحابہ جدو میں سر سجدے وچ رکھے آئے اے میرے دوویں پتر میرے دوویں دوترے آ کے میرے کندھیاں تے سوار ہو گئے پشت نبوت آ گئے امام الانبیاء فرمایا صحابہ اے میرا دل نو گوارا نہیں ہویا کہ میں سر سجدے چ چکا اے میرے دوویں شہزادے تھلے ڈگ جان تھلے ڈگ جان نبی نو گوارا نہیں سر سجدے چ ٹکا تے پشت نبوت تو شہزادے ڈگ جان یہ پشت نبوت تو شہزادے ڈگن اے نبی نو گوارا نہیں اے کربلا اندر جنہاں نے تیرا
نبی نو کیویں گوارا ہو سکدا ہے امام الانبیاء دے غلاموں تیرا تے میرا نبی حسنین کریمین طیبین طاہرین نال بڑا پیار کر دے انہاں نال بڑی محبت کر دے انہاں نال پیار کر دے اے ہوئی وجہ ہے کہ جو سجدہ مصطفیٰ کریم دا تے حسین مصطفیٰ دی پشت نبوت نے نبی فرمایا حسین منی وانا من حسین حسین مصطفیٰ وچوں میں مصطفیٰ حسین وچوں میں حسین میرے مصطفیٰ دی عبادت دا بھی اکس ترجمان ہے میرے نبی دی صورت دا بھی ترجمان ہے میرے نبی دی سیرت دا بھی ترجمان ہے اٹھن بیٹھن دا بھی عکاسی کردا ہے غمازی کردا ہے میرے نبی دی چلک حسن دی تے صورت دی تے سیرت دی اج جدوں نبی دے سجدے دے عالم وچ حسین پشت نبوت تے بیٹھے نے ایک وقت آیا کربلا دے اندر پھر جدوں تیراں دی وار تلواراں دی وار نیزیاں دی آنیاں تے پالیاں دے وار آنے شروع ہو گئے میرے حسین نے سر سجدے وچ رکھیا نہ تو رکھ سکدا سی اس عالم اندر نہ میں رکھ سکدا سی ساری بندے دا دل انج دیا کمزور ہوندا ہے ایڈا بھاری تے بڑا دل دا مالک نہیں ہوندا حسین نے سے واسطے سر سجدے وچ رکھ کے گردن کٹوا کے لوکاں نوں دسیا ہے حسین مصطفیٰ وچوں میں مصطفیٰ دے سجدیاں دی طوالت دا حسن ویکھنا ہووے تے کربلا وچ حسین دے سجدے دی حالت ویکھ اسی سارے حسینی ہیں محفلاں سجانیاں سوکھیاں نے نمازاں پڑھیاں سانو اوکھیاں لگدیاں اصل حسینی او نے جڑے محفلاں وی سجان سبیلاں وی لان تے 5 ویلے نماز پڑھن لوکاں نوں دسنا نہ پوے یا حسین لوکی ویکھ کے ہی آکھن مصطفیٰ دے وی نے مصطفیٰ دے دوتریاں دے وعدہ کر کے جانا ہے جویں اج محفل ہے نا اج محفل تے یعنی مسجد بھری ہونی چاہیے بندے باہر کھلوتے ہوندے یہ دا مطلب مینوں انج لگدا جے محفل تے یعنی بندے نے تے نمازی 2-4 ہی ہون گے مسجد مینوں اندازہ اے ہوندا پیا کہ میرے پترو گھراں وچ تبلیغ کریا کرو جا کے بچیاں نوں بہناں نوں بھائیاں نوں ساریاں نوں جڑیاں بیبییاں نہ گھر نماز پڑھنی بچیاں نوں مسجد وچ لے کے آیا کرو بچیاں نال سرکار نے میں آکھیا نا حسنین ہے تے سرکار نے چک کے نال منبر تے بٹھایا نبی خطاب پہ فرماندے سی ایک پہلو تے بھی حسنین نال پیار کر کے عبادت نوں روک کے لوکاں نوں دسیا کہ تسی اوناں چر تہاڈی عبادت قبول نہیں جنہ چر حسنین نال انج دی پیار نہیں کرنی جویں مصطفیٰ نے پیار کیتا ہے انج دا کرنا ہے پیار پھر عبادت قبول ہے دوجا پہلو اے وے نبی نے بچیاں نال محبت کر کے حسنین کریمین نال لوکاں نوں دسیا کہ نیاڑیاں دی شرارتاں تو تنگ آ کے مسجد جو انہاں نوں تھپڑ مار کے بھجانا نہیں اے انہاں نوں مسجد وچ کھچ کے لے آنا ہے انہاں نوں پیار دینا ہے محبت دینی ہے انہاں ڈگدیاں نوں چکنا سینے نہ لانا ہے آن والے وقت مسجد دے نمازی بن کے کھڑے ہون گے تہاڈی مسجد دی آبادی ودے گی اس واسطے جنہ مسجداں وچ بچیاں دی رونق ہوندی ہے نا اوتھے نمازیاں دا بھی ذوق نظر آندا ہے بولو اوتھے نمازیاں دا بھی امام الانبیاء دے غلام کربلا دے خیمیاں دے اندر شہزادے شہید ہوندے نے پہ امام پاک بھی خیمیاں دے اندر موجود نے امام علی مقام دے سارے شہزادے امام پاک تو صدقے ہو گئے نبی دی آن تو نبی دی شان تو صدقے ہو گئے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پاویں چوک حسین دے پر زندہ نانے دا اسلام رہ جائے امام پاک تے پانی باندھے 3 دن ہو گئے نہیں روایات اندر کربلا دی تاریخ اندر اختلافات ہو سکتے نہیں پر یہ مطلب یہ نہیں کہ کربلا دی تاریخ ہی نہ پڑھی جائے ایک بات اتفاق ہے میرا پیر بھی شہید ہو جاوے میرے پیر دے سارا خانوادہ خاندان بھی شہید ہو جائے امام پاک جدو خیمیاں دے اندر نے شہزادے سارے شہید ہو گئے 3 دن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دتیاں انہاں غازی شیر جوانا امام پاک نے فرمایا سیدہ زینب عرض کیتی ویر حکم ہوئے فرمایا میرے امتحان دا ویلا مکن والا وے تواڈے امتحان دا ویلا شروع ہون والا ہے اپنے پردے دا خیال رکھنا ہے امت نو پردے دا ترس دینا ہے امام زین اللہ عابدین سینے نہ لایا پیاسے نے تریائے نے اٹھ نہ سکے بیمار نے 3 دن دے تریائے سیدی ہویاں سب دیاں خشک زبان
جوانا پھر بھی ود ود جانا دتیاں اوے نا غازی شیر جوانا امام پاک جس لے گھوڑے تے سوار ہون لگے سیدہ زینب نے امام پاک نو گھوڑے تے سوار کروایا کیونکہ سواری تے سوار کرنے والا بھی کوئی نہ رہ گیا امام علی اکبر کے میرے امام نے سوار کیتا امام علی اصغر نو امام خود چک کے لے کے گئے اور نو محمد نو ننیاں ننیاں تلواراں دے کے میرے امام نے خود سواری تے سوار کروایا صدقے جاواں جدوں میرے امام دی باری آئی میرے امام نو سوار کرنے والا کوئی نہ رہ گیا اوے جدوں معراج نبی نو ہویا جبریل براق تھمایا جدوں علی ول خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واقعہ پکڑن والا جدو وار حسین دایا پکڑ لگام کوڑے دی بی بی آکھے لے چڑھے امڑی دیا جایا امام پاک کوڑے تے سوار ہو کے سیدہ سکینہ نو مل کے سیدہ زینب نو مل کے بی بی شہربانو نو مل کے باقی ازواج پاک نو مل کے امام پاک جس گھوڑے تے سوار ہو کے خیمیاں چو باہر نکلے مدینے وال منہ کیتا نانا جی نو آخری سلام کیتا اللہ دی بارگاہ اندر دعا کیتی گھوڑے نو اڈی ماری چلن دا نا نہ لیا امام نے ویکھیا جدوں گھوڑا چلدا نہیں پیا آپ نے توجہ فرمائی ننیاں ننیاں سسکیاں دی میرے امام دے کنا وچ آواز آئی امام نے توجہ فرمائی امام ویندے نے پے یہ آواز کتھوں پئی آندی ہے میرے امام دی ننی جئی تھی سیدہ سکینہ گھوڑے دا رستہ روک کے کھلوتی ہوئی ہے گھوڑے دا رستہ روک کے سامنے کھلوتیاں ہوئیاں نے تے پیاں فرماندیاں نے وے گھوڑے آؤ علی اکبر نو لے کے گیاؤں واپس نہیں آیا علی اصغر نو لے کے گیاؤں واپس نہیں آیا اور نو محمد نو لے کے گیاؤں واپس نہیں آیا عباس علمدار نو لے کے گیاؤں واپس نہیں آیا وے گھوڑے آؤ میرے باپ نو لے چلے آئے مینوں پتہ ہے تو واپس نہیں آنا میرا باپ شہید ہو جاوے گا وے ٹھہر جاؤ تینوں ایڈی جلدی کا دیے سکینہ نو اپنے بابل دا چہرہ رج رج کے ویکھ لین دے مینوں پھر دوبارہ باپ دا چہرہ ویکھنا نصیب نہیں ہوے گا سیدہ رو پیاں ہچکی بج گئی سیدہ گلاں پیاں کردیاں نے امام دی سماعت تک جدوں آواز پہنچی سیدہ سکینہ امام دی ننی جئی تھی ہے 8-9 سال دی بچی ہے لوگوں باپ بچیاں نال بڑا پیار کردے نے ننیاں ننیاں تھیاں باپ دے اے گلے وچ باواں پا لیندیاں نے پیار کردیاں نے اے تھیاں پردیسڑاں ہوندیاں نے باپ تھیاں نال بڑے لاڈ لڈاوندے نے چھوٹیاں چھوٹیاں بچیاں رات نو اٹھ کے دروازہ کھول دیاں نے باپ جدو گھر آندے نے پیراں وچ جتیاں پواندیاں نے باپ دیاں زلفاں سنوار دیاں نے باپ جدو دنیا تو جاندے نے اے تھیاں باپ دے جنازے کول بیٹھ کے روندیاں نے اپنے باپ دی رونق بندیاں نے جنازے دیاں رونقاں بھی تھیاں نال ہوندیاں نے اپنیاں تھیاں نو وراثت تو محروم کر دین والے ہو انہاں دیاں جدو شادیاں کردے ہو اے ہزاراں کلومیٹر دے فاصلے تے چلیاں جاندیاں نے انہاں شہزادیاں دے گھراں وچ جایا کرو انہاں نال پیار کریا کرو انہاں نوں وراثت وچ حصہ دیا کرو روز حشر حساب کتاب ہوے گا اے تیاں وی اونجی تیری اولاد جویں تیرے بچے تیری اولاد نے ایویں تیریاں بچیاں اولاد نے امام دے کناں تک آواز آئی سیدہ سکینہ روندیاں نے پیاں امام نے گھوڑے تو کربلا دے میدان اندر چھلانگ لگا دیتی امام فرمایا جاتی ہے اج باپ دے سینے نہ لگ جاؤ آپ باپ دے تی اج اخیری گلاں کر لئیے شہزادی کیوں پئی رونی ہے عرض کیتی ابو جی علی اکبر گئے نے میں برداشت کیتا ہے صبر کیتا ہے اون گئے نے میں صبر کیتا ہے اونوں محمد گئے صبر کیتا وے عباس گئے میں صبر کیتا وے ابو جی ہن وی صبر دا اظہار پئی کرنی پر پئی رونی ہن باپ دا سایہ سر تو دور ہو چلے آئے ابو جی سکینہ یتیم ہو جائے گی ابو جی سکینہ روے گی چپ کون کراوے گا ابو جی سکینہ ابو
کنو کہہ کے پکاریا کرے گی امام دے گلے وچ بازو اے گلے وچ بازو پا کے ننیاں ننیاں باواں پا کے میرے امام دی ننی جی تھی سیدہ سکینہ علی دی پوتی پئی روندی ہے جدو کل ونگڑی پا کے باپ تے تی پہ روندے نے اے آخری ملاقات پئی ہوندی ہے تقدیر مسکرائی ہوے گی اج سیداں دا امتحان لینا مقصود نہ ہوے تے قیامت یہ کدی بھی گل ونگڑی نہ کھلے میرے امام نے شہزادی نو سینے نہ لایا پیار کیتا لوگوں واقعات کربلا پڑھنا قرآن دا طریقہ ہے نیکاں دیاں آزمائشاں پڑھنا قرآن دا طریقہ ہے نبیاں دیاں آزمائشاں تے امتحان دے واقعات قرآن اندر اللہ نے بیان فرمائے پوری دی پوری سورہ یوسف امتحان ہے پوری دی پوری سورہ یوسف امتحان ہے ابراہیم علیہ السلام دے آزمائشاں دے واقعات قرآن دے اندر نے لہذا نیکاں تے کربلا دے واقعات سارے قرآن بنیاد فراہم کر دے میرے امام نے جدو شہزادی نو سینے نہ لا کے فرمایا پتیے صبر کری فرمایا روز حشر ملاقاتاں ہون گیاں آواز دیتی سیدہ زینبی عرض کیتی ویر حکم ہوئے فرمایا بہنے میرے قریب آ جاؤ پردادار بی بی دوڑ کے ویر دے قریب آئی عرض کیتی میں صدقے ویر حکم ہوئے فرمایا میں آخ کے آیا سوں میری تی دا خیال رکھیا جے اے ننی جئی تی ہے اولاداں والیو ننیاں شہزادیاں نال پیار کرن والیو امام فرمایا میں آکھیا سی سیدہ تو پھپھی بن کے بھی پیار کرنا ہے تے باپ دا پیار بھی دینا ہے او لوگو کون دے وے باپ دا پیار کسے نو کون دے وے کسے نو اماں والا پیار ماں ماں ہی ہوندی ہے باپ باپ ہی ہوندا وے اوے باپ جدو ٹر جائے سر تو پھر انج لگدا ہے دنیا ہنیر ہو گئی ماں ٹر جائے دنیا ہنیر ہو جاندی پھپھیاں دا پیار اپنا وے ماں باپ دا پیار اپنا وے امام فرمایا سیدہ زینبی میں آکھیا سی پھپھی بھی ہیں باپ والا پیار بھی دیویں عرض کیتی ویر صبح تو لے کے جمعے دا ویلا ہو چلے آئے قیامت صغریٰ دا عالم پاوے کدی ایک شہزادہ شہید ہو جاندا ہے کدی دوجا شہزادہ شہید ہو جاندا ہے لاشاں آ رہیاں نے لاشاں آ رہیاں نے جوان جا رہے نے آ رہے نے جمعے دا ویلا ہو چلے اہل بیت طہار دے شہزادے شہید ہو چکے نے رو رو کے پردہ دار بیبیاں نڈال ہو گئیاں نے پتہ نہیں لگیا شہزادی کسے ویلے نکل کے خیمیاں چو باہر آ گئی ہے فرمایا سیدہ اے میری تی نو لے جاؤ اے ننی جئی تی ہے باپ دے سینے تے سر رکھ کے سون دی نو عادت پئی ہوئی ہے سیدہ شہزادی نو لے آوے پکڑ کے جدو گل ونگڑی ٹوٹی سیدہ نو لے خیمے ول ٹریاں نے مینوں انج لگی آؤ سیدہ سکینہ میرے امام دی تی ایک قدم اگے چک دی ہوے گی پیچھے باپل سر کر دی ہوے گی ہاتھ پیچھے کر دی ہوے گی پیر رکدا ہوے گا پھپھی ٹھہر جاؤ ایڈی جلدی کا دیے مینوں اپنے باپ دا رج رج کے دیدار کر لین دے سیدہ زینب جدو خیمیاں ول سیدہ نو لے کے ٹر پئیوں امام گھوڑے تے سوار ہو گئے گھوڑا جدو ہڈی ماری کربلا دے میدان جنگ ول چلیا رستے وچ کے رستہ مدینے ہو جاندا ہے گرد و غبار اڑدی نظر آئی امام رک گئے لگدا ہے مدینیوں کوئی میری امداد آ گئی ہے دین اسلام تے قربان ہونا لے آ گئے نے امام رک گئے ایک ڈاچی سوار آ گیا قریب چلدیاں چلدیاں آ گیا امام دے قریب آ گیا فرمایا آن والے کون ہے کہن لگا سونیا میں سغرا دا قاصد ہوں آقا جی تہاڈی تی والوں سلام نامہ لے کے آیا ہوں نالے خط لے کے آیا ہوں اپنے لفظاں وچ ترجمانی انج کریے میں سغرا دا ایک قاصد حضرتی شہر مدینے آیا جس بچی نو چھڈ آیا سے اس دا خط میں لے آیا نہ اکبری آیا تے نہ اصغری آیا نہ آئی بہن
سکینہ باج پھراواں سنجا لگدا اے مینوں شہر مدینہ حضرت دی وقار امام نے فرمایا چاچی سوارا میری تی سغرا نو جا کے سلام دے دیویں جس علی اصغر دا انتظار پئی کرنی ہے علی اکبر دا انتظار پئی کرنی ہے اونو محمد دا انتظار پئی کرنی ہے عباس دا انتظار پئی کرنی ہے شہزادے شہید ہو گئے نہیں ہن اصغر نظری نہیں آوے گا ہن اکبر نظری نہیں آوے گا ہن اون نظری نہیں آوے گا ہن محمد نظری نہیں آوے گا کرسی تے بیٹھ کے تقریراں کرنیاں سوکھیاں نے اے سی والیاں مسجداں دے صفاں تے بیٹھ کے سبیلاں لا کے تقریراں سننیاں سوکھیاں نے لوگوں پہاڑاں جڈا دل چاہیے دنا اصغر بھی قربان ہتھاں تے کیتا ہووے تے گبرو جوان کوٹھے جڈا اکبر بھی دتا ہووے پانجے پتیجے بھی دتے ہون اسلام لئی قربانیاں بھی دتیاں ہون آن والیاں نسلاں واسطے میرے امام دا میرے امام دی زندگی مشعل راہ ہے امام نے سارا کچھ قربان کر دیتا جانا قربان کر دیتیاں پانجے قربان کر دیتے بھتیجے قربان کر دیتے وطن قربان کر دیتا مال قربان کر دیتا لوگ پورے دا پورا کنبا قربان کر دیتا پر لباں تے شکوہ نہیں آیا اللہ دا شکر ادا کر دے بس یار جدو امام نے آکھیا نہ فرمایا ڈاچی سوارا فرمایا میری تینوں جا کے میرا سلام دیویں تے تیرا باپ چند کڑیاں دا مہمان ہے شہزادیے صبر کریں روزے حشر ملاقاتاں ہون گیاں امام نے جدو سیدہ سغرا دے فرمایا ڈاچی سوارا جلدی ٹر جا تے میری تینوں جا کے میرا سنیا دے دیں کتے یزیدی تینوں بھی شہید کر دیں میرا پیغام نہ جاوے کتے میرا پیغام نہ پہنچ سکے امام نو پوچھ دے سونیاں اے تے کوفے دے لوگ تہاڈے سارے مرید سن کی ہویا فرمایا کوفی لا یوفی نکلے نے اے وعدہ خلافی کرنے والے نکلے نے دھوکے باز دگا باز نکلے نے اللہ دا قرآن کہندا ہے اوفو بالعہد ان العہد کان مسئولا وعدے پورے کرو وعدیاں بارے پوچھا جائے گا امام نے جدو ڈاچی سوار نو پیچھے بھیجیا خط پکڑیا علی اکبر دے جسم دے ٹکڑیاں تے آ گئے لے اکبر اے خط سغرا دا او تینوں یاد کریں دی او اجے وی آس ملن دی رکھ دے او تیڈا پتہ پوچھیں دی راندی اے دے جواب وے سغرا تے ویرا ہے او تینوں یاد کریں دی امام نے خط پڑھے پڑھ کے میدان جنگ اندر چلے گئے امام نے خطاب فرمایا مختصر کر دینا ظالمان امام نو گھیرے وچ لے لیا وے ایک تیر سرسراندا ہے میرے امام دی پیشانی وچ وجیا ہے امام لڑکھڑا کے زمین کربلا تے آ گئے گھوڑے نے گھٹنے ٹیک دیتے امام زمین کربلا تے آ گئے زخماں نال چور چور نے نیزہ وجیا سینے تو پار ہو گیا جدوں زمین کربلا تے لیٹے ہوئے نے شمرا کے سینے تے بہ جاندے فرمایا ویلا کیڑا ہے انہیں آکھیا جی جمعے دیاں اذاناں دا ویلا ہے امام فرمایا پھر ذرا اتر مینوں نماز پڑھ لین دے سینے تے اتریا امام نے سر سجدے وچ رکھ دیتا نماز ادا پئی ہوندی ہے بس سمر دا خنجر چلیا امام دی گردن چوں پار ہو گیا سر تن تو جدا ہو گیا علی دا شہزادہ شہید ہو گیا نبی دا دوترا شہید ہو گیا اہل بیت دا شہزادہ شہید ہو گیا صحابی رسول شہید ہو گیا نواز رسول شہید ہو گیا راکب دوش مصطفیٰ دنیا تو چلا گیا میرا امام جس ویلے شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون گھوڑا توڑ دیاں خیمیاں دے قریب آیا سیدہ سکینہ خیمے دے دروازے تے کھلوتیاں خالی گھوڑا وے کے تڑپ کے رہ گئیاں بچی بولی پھوپھی زینبی فرمایا پتیجیے کی گل ہے عرض کیتی انج لگدا ہے گھوڑا خالی آیا ہے پھوپھی میرا باپ شہید ہو گیا ہے میرا ابو دنیا تے نہیں رہیا میرا باپ دنیا تے نہیں رہیا سیدہ زینب رو پیاں توڑ گیا کہ سیدہ سکینہ نو سینے نہ لیا فرمایا پتیجیے صبر کری خالی گھوڑا ویکھ کے بی بی رو رو کر دی زاری ویر میرے کتھے
چھڑ آیا اے دس حقیقت ساری اے کس نے خنجر چلایا اے کس نے ماریا تھاڑا کی کر پھر زمین تے ڈگا عرش عظیم دا تارا حضرات زی وقار کربلا دے واقعات پڑھنا جملہ لے لو ایک نیکاں لوکاں دی آزمائشاں پڑھنا قرآن دا طریقہ ہے بولو کیا دا طریقہ ہے قرآن لاریب کتاب اندر اللہ دے نبیاں دیاں آزمائشاں تے امتحانات ایک ایک جملہ نہیں پوریاں سورتاں اتریاں اجڑے لوگ ہیں جاہل لوگ بیٹھے کسے کہانیاں سنان آزمائشاں امتحانات دی ڈیٹیل اللہ نے قرآن اندر یوسف علیہ السلام دے کھو دے وچ جان دا تذکرہ بھی رکھیا تساں فضائل اہل بیت سنے قرآن سنیا کتب حدیث جو روایات سنیا بعد تاریخ سنے اہل بیت دا مقام منقبت پڑھنا اللہ دی سنت نبی پاک علیہ السلام دی سنت میرے نبی نے صحابہ دے مجمع وچ بیٹھ کے حسنین دی شان بیان کیتی محفل سجانا میں میرے مصطفیٰ دی سنت ریا مسئلہ کربلا دی تاریخ دا سوشل میڈیا دا دورے بڑی آج کل کھپ پہ چل دی ہے بہت رولے پہ چل دینے دکانداریاں چل رہی ہیں یاد رکھیا جائے لوکاں دے ایمان نہ لوگ کھیل دینے پہ تماشے لگے پہ نوجوان نسل جڑے بیچارے نہ کدی مدرسے گئے سکول انگلش سکول نہ پڑھنے والے بچے پریشان نے کیدی گل بنی ہے کیڑا سچا ہے تے کیڑا جھوٹا ہے یاد رکھیو ایک گل متفقہ ہے میرا پیر حسین شہید ہوئے کربلا دے اندر تے خاندان شہید ہویا اے دے وچ کسے دا بھی اختلاف نہیں باقی پھر دکاناں چمکان لئی کربلا وچ گھوڑا ہے سی یا اونٹ سی گھوڑے تے بیٹھے یا پیدل چلے پانی بند ہویا کہ نہیں ہویا ایک ادھروں چیلنج ہو رہا ہے ایک ادھروں چیلنج ہو رہا ہے یہ دی مثال میں انج دینا ہونا کوئی بندہ آکھے جی میں کل لاہور گیا سی اصل نقطہ نظر تو اصل نفس مسئلہ تو توجہ ہٹا کے اگلا بندہ سوال کرے اے نہ پوچھے تو لاہور گیا سی کہ نہیں سی گیا او دی تصدیق نہ منگے پوچھے تو لاہور جدو گیا سی گھروں کنے بجے نکلیا سی جدو بس تے بیٹھا سجا پیر رکھیا سی پہلے کہ کھبا رکھیا سی اچھا رستے وچ جدو کرایہ دیتا سی کنڈکٹر نال گل کیتی سی یا نہیں سی کیتی رستے دے پنگے پا کے بیٹھ جاوے اصل نقطہ نظر نفس مسئلہ ول نہ جائے اونے آکھیا ہے میں لاہور گیا سی لاہوروں آیا سی او تے گل پکی ہے نہ ٹکٹ سامنے پئی ہے او تے تو گل ہی نہیں کردا او پوچھدا نیو خان تے بیٹھا سی اسی بس تے بیٹھا سی تو پہلے اے ثابت کرے تو میں 5 لاکھ روپیہ دیاں گا تاریخ ہے یار قرآن نبی دے وصال تو پہلے مکمل ہو چکیا سی نبی وصال فرما گئے تے حدیث دا چیپٹر بھی کلوز ہو چکیا سی کربلا 50 سال بعد تاریخ ہے تاریخ جنہ بندیاں نے جو ویکھیا انہاں لکھیا یزیدیاں بھی لکھیا حسینیاں بھی لکھیا 15 صدیاں گزر گئیاں انہاں دے مورخین دے راوی کتاباں بدل بھی جاندیاں تحریف بھی ہو جاندی بس نوجوانوں میں تانوں یہ درس دے کے چلاں سوشل میڈیا تے بڑا رولا پیا اے جڑا پڑھیا کیڑی کتاب وچ کیڑی کتاب نہ قرآن وچ ملنا ہے تاریخ کربلا دی مورخین نے ویکھی لیکن طریقہ ہے نبیاں دا طریقہ قرآن دا آزمائشاں پڑھنیاں قرآن دا طریقہ تاریخ وچ اختلافات ہو سکدے نے اسی اہل بیت نے محبت رکھ کے بیٹھے ہیں انما الاعمال بالنیات عملہ دا دار و مدار نیت تے بندہ باہر گیا نے قلعہ ٹھوکیا رستے دے کنارے تے بندہ کوئی ننگے گا یار جانور پکڑیا ہوئے گا ایتھے بن لے گا او دی یہ نیت سی انہوں ثواب مل گیا دوجا بندہ نے قلعہ پٹ دیتا نے آکھا چول بندہ قلعہ ٹھوک گیا ٹھڈا بجے گا کوئی ڈگے گا نیت او دی بھی ٹھیک سی ثواب انہوں بھی مل گیا انما الاعمال بالنیات عملہ دا دار و مدار نیت تے ذکر حسین دیاں محفلاں سجاؤ فضائل بھی سنو قرآن چوں حدیث چوں کربلا دی تاریخ بھی سنو کسے للے بلے دے پیچھے نہیں لگنا اختلافات تاریخ ہے وہ قرآن نہیں وہ حدیث نہیں ساڈا ایمان ہے اسی انہاں تے ہون والے ظلم نو پڑھنے ہیں تاریخ نو پڑھنے ہیں تاریخ نو سننے ہیں جنہ لکھیا او جانن تے پھر رب جانے اسی بیان کر رہے ہیں یہ گل طے ہوئے کہ میرا امام بھی شہید ہویا تے پورا خاندان بھی شہید ہویا یہ گل طے ہوئے دے وچ شک کوئی نہیں کسے مسلک دا
دا بندہ ہوئے یہ تے سارے دا اتفاق ہے جدو سارے دا اتفاق ہے یہ بھی سارے مندے نے حسین صحابی رسول رضی اللہ عنہم وردو عنہ کلم وعد اللہ الحسنہ یہ بھی گل ساری انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت اہل بیت جدو ساریاں گلاں ٹھیک نے کربلا دی یہ جڑی تاریخ ہے نا یہ دے وچوں سانو ایک درس ملدا ہے میرے امام نے نماز پڑھی اننے بندے شہید کروا کے لوگ شکوا کر دینے میرے پیر نے سر سجدے وچ رکھ کے نا ایک میسج دیتا اے سجدہ اس بات دی ترجمانی کردا ہے کہ میں شکر الہی کرنا جی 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 میں شکر الہی کرنا یہ شکر دا سجدہ ہے پتر اصغر بھی شہید اون بھی شہید محمد بھی شہید عباس بھی شہید او بھی شہید اے بھی شہید پورا کنبہ شہید کر کے سر سجدے وچ رکھیا ایک ہی سی لئن شکرتم لازیدنکم اللہ فرماندا شکر ادا کرو گے میں تانوں ہور عطا کراں گا اس تو بڑا شکر کی ہو سکدا یار اسی تے نمازیں چھڑ دینے سانوں بخار ہو جائے اسی کہنے اٹھیا نہیں جاندا اسی کرسیاں ڈا کے مسجد تے بیٹھنے ساڈے کو نماز نہیں پڑھی جاندی میرے پیر نے سر سجدے وچ رکھ کے دسیا میں شکر الہی کرنا ہمیشہ شکر ادا کرنا ہے کربلا دا کی پیغام ہے ہمیشہ شکر ادا کرنا ہر حال وچ شکر ادا کرنا صبر کیتا صبر دا مطلب سی نہیں کیتی ان اللہ مع الصابرین اللہ قرآن وچ کہندا میں صبر والیاں دا ساتھی ہوں منو نہ پھر اللہ حسین دا ساتھی اللہ حسین دا ساتھی ہے جڑے حسینی ہیں صابر بھی ہیں شاکر بھی ہیں تے اللہ دی رضا تے راضی رہے میرا پیر اگر چاہندا ٹھڈا ماردا کربلا تو چشمے جاری ہو جاندے یار منبع ولایت دا پتر سی مولا کائنات دا شہزادہ سی سارے سلسلے سلاسل ولیاں دے مولا علی دے پیراں چوں پھٹے نے جننے سلسلے نے چشتیہ نقشبندیہ سہروردیہ قادریہ جتنے سلسلے نے مولا علی دے پیراں چوں پھٹے نے صحابی اسی تے غوث کتب ابدال ساڈے کرامتاں مخاندے نے صحابی رسول ہے لکھاں غوث کٹھے ہو جان صحابی دے پیراں ورگے نہیں حسین صحابی رسول بھی ہے راکب دوش مصطفیٰ بھی ہے نواسہ رسول بھی ہے ٹھڈا مار دینا زمین چو چشمے جاری ہو جاندے یہ کرامات ایتھوں فیض ملیا امت نو تے دنیا تے ولی بنے غوث بنے لیکن نہیں منگیا اللہ تو پانی کیوں رضا الہی اللہ دی رضا تے راضی رہ کے امتحان کامیابی و کامرانی حاصل کیتی امام حسین نبی نے پہلے دسیا آیا سی کہ پتر اے ہونا ہے کربلا دی تے مٹی بھی بکھا دیتی سی یہ معاملات ایویں جنت دیاں سرداریاں نہیں ملدیاں بھولیو اے سی والیاں مسیتاں وچ نمازاں پڑھدے ہاں اسی نوکر او ساڈے سردار او تے جنت دے بادشاہ ہونے گے جنے جنت تے جانا پہلے حسین دے قدماں نو ہاتھ لانا ہوے گا بولو نا اچھا صبر پیغام ملیا کربلا وچوں شکر پیغام ملیا کربلا وچوں رضا الہی تین گلاں دے پیغام چوتھا سر سجدے وچ رہ کے نماز دا پیغام دیتا نماز دا گھر جا کے اپنی بیٹیاں نو بیویاں نو بچیاں نو جب صبح اٹھتے ہو نماز ویلے انہاں نو جگا کے آیا کرو یہ ساڈے کولوں حساب ہونا ہے اپنی پڑھدا سی یا بچیاں نو اٹھاندا سی بچہ تیرے اگے آکڑ میں نہیں پڑھنی ابا نہ پڑھے تو اٹھا صحیح تبلیغ کرنا تیرا کام ہے توفیق اللہ پہ دے بیوی روز ہی نہیں پڑھدی روز اٹھانا ہے تو پھر انہوں اٹھا کے تیری ذمہ داری تے پوری ہوے نا اللہ توفیق دے دے گا ٹھیک ہے کربلا والے دا ذکر کیتا ہے تے کربلا والے نے سر سجدے وچ رکھ کے گردن کٹوائی ہے مینوں کہہ لین دیو سر سجدے وچ رکھ دیاں دنیا ویکھیا چک دیاں کسے نہیں ویکھیا حسین دا تے اج بھی صدقہ جاری ہے میرے پیر دا سجدہ اج بھی جاری ہے نماز دا پیغام صبر دا پیغام شکر دا پیغام رضا الہی دا پیغام حق تے ثابت قدم رہنا تے باطل دی اکھ چکھ پا کے للکارن دا پیغام بہترین حکمران واسطے بہترین ووٹنگ کرنا امام نے فرمایا شرابی زانی فاسق فاجر یزید پاسے ہو میں تیرے ہاتھ نہیں دینا جدوں ووٹ ہون نمازیاں نو ووٹ دینا ہے نبی دی شریعت دے چوکیداراں نو ووٹ دینا اور اس تو بعد یاد رکھیا جے میرے پیر نے ایسی ثابت قدمی وکھائی کربلا دے اندر کہ آج دنیا تے ممبراں وچ میرے پیر حسین دے چرچے نے تے یزید تے اودوں بھی لعنت سی اج بھی لعنت ہے میں بربلا اعلان کرنا اظہار کرنا جنہ لوکاں نبی دے دوتریاں نو شہید کیتا ہے نا انہاں نبی نو تکلیف دتی ہے انہاں نبی نو ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرت وعد لهم عذابا مہینا اللہ قرآن وچ فرماندا جن نے اللہ دے نبی نو اذیت دتی
او دے تے دنیا تے بھی لعنت آخرت تے بھی لعنت تے او دے واسطے عذاب مہین ہے تہاڈے میرے دوترے نوں کوئی تکلیف دے دل دکھدا کہ نہیں دکھدا دسو نا یار دکھدا ہے نا میرے نبی دے دوترے نوں شہید کیتا نبی نے اذیت دتی نا اور پھر تسی کتھوں دلیل لیانی قرآن کہندا جے قرآن آکھدا سورہ احزاب جن نے اذیت دتی نبی نے دنیا تے بھی لعنت آخرت تے بھی لعنت اللہ لعنت نہیں دیندا دیندا ہے تے کافر نوں دیندا ہے ایتھے دو مسئلے معلوم ہوئے ایک تے دنیا تے آخرت دی لعنت دوسرا ایک کافر نے جنہاں نبی نے اذیت دتی جنہاں دوتریاں نوں شہید کیتا کافر نے تے دردناک عذاب اللہ مسلماناں نوں ہی دیندا کافراں نوں دیندا دردناک عذاب تیسرا بھی مسئلہ سمجھ چاہیا کہ کفر پکا ہے انہاں دا جنہاں حملہ کیتا یا جنہاں نے حملہ کروایا وعدہ کر کے جانا ہے کسے یارے غیر نتو فتو دی گل تے نہیں لگنا اج الیکٹرونک میڈیا پرنٹ میڈیا دا دور ہے سوشل میڈیا دا دور ہے پترو موبائل تواڈے ہتھاں وچ نے تے جگہ جگہ تے کنڈے کھلارے نے جھاڑیاں نے بچ کے گزرنا ہے پتہ کوئی نہیں لگدا بچے پوچھدے نے اے سچا ہے کہ اے سچا ہے بس سچا اللہ دا قرآن ہے نبی دا فرمان ہے یاد رکھو جن نبی نو تکلیف دیتی نا اسی اج بھی حسین دے نال رضی اللہ تعالی عنہ امام دے نال اسی کل بھی امام دے نال سی انشاءاللہ روز حشر اسی دعا کرنے ہیں مولا جنہ یزید دا ساتھ دینا یزید نال اٹھن اسی پیر حسین دے نال انشاءاللہ قبر وچ بھی بیڑا پار ہوے گا حشر وچ بھی بیڑا پار ہوے گا بولو حشر وچ بھی بیڑا پار ہوے گا یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ